سکول دے امتحان ہو نا تے بچہ نقل ماردہ پھڑیا جاوے تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل ماردہ پھڑیا گیا یہ دا مطلب ہے جڑا سکول دے امتحان چ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے پر جڑا قبر دے امتحان چ محمد عربی دی نقل ماردہ پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے نقل سونے دی مار کے جاویں اجازت ہوئے تو چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کل 40 منٹ نے میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جت قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباعت اور اطاعت رسول دی 1 منٹ ہی جی گل سنا دے وہاں پڑھا قرآن جو سبحان اللہ خسارے تھوڑا ہور زور لگاؤ بلا اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا میرا دل کردا کہ اے آواز مدینے لے جائے جا کے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ اڑیک دینی نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یار تھوڑا زور لگا اونچا بولو سبحان اللہ میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا یہ اس تو اونچا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا یہ اس تو اونچا بولے انہیں جاگ دے محفل چ حضور دا دیدار ہو جائے ہون کامے تھے رکھے اللہ نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خداج نہ میں چودری وے خداج نہ میں کسر تے محلات وے خداج نہ میں امیر تے غریب وے خداج نہ میں مقتدی تے امام وے خناؤ نہ میں کالا چٹا بگا گورا وے خناؤ نہ میں آقا تے غلام وے خناؤ عرض کی دیا لکی وے خنائے فرمایا جے میں گورے وے خداؤ ابو اللہ برگا گورا کوئی نہیں اللہ نے رشا فرمایا تبت یدا ابی لغبیوں عطب پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جن بربادے ہو جائیں عرض کی تھی اللہ گورئی بڑھائے فرمایا نو گورے رنگ تے مانے میں نو یار دا رنگ سونا لگے دائے عرض کی تھی اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک موالے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگتا مکہ دے دوسرے موالے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردو گبارے آباد آئی ایدے نلی پیارے کیونکہ ایدہ نام بلا فرما سانو تے آپ کالا ہی سونا لگ دا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کوئی چڑھیا ہے آئی اتباعت آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کر دا میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چو گزران تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا لاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہو نا تے بچہ نقل ماردہ پھڑیا جاوے تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل ماردہ پھڑیا گیا
یہ مطلب جڑا سقوط دے امتحان چ نقل ماردا پھڑیا جاوے وہ فیل ہو جاندا ہے، پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل ماردا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے۔ نقل سونے دی مار کے جاویں، فرعون دے دربار چ ایک میراثی سی، وہ فرعون نو حسان واسطے خوش کرن لئی حضرت موسیٰ دی نقلاں اتاردا سی۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تو وہ بھی توتلا بولدا تے فرعون ہسدا ہے۔ حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے نے وہ بھی ڈگوری پکڑ کے چل دے تے فرعون ہسدا ہے۔ ایک دن کلیم ربانی نے عرض کیتی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے میراثی نو پہلے ماری، میں ادھے تو بڑا تنگا۔ فرعون جدو دریائے کلزم وچ غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کہ چلو فرعون تو جان چھوٹی میراثی تو بھی چھوٹی، مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تھے وہ میراثی سامنے گانا گاندا پیا ہوئے۔ کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فرعون بعد وچ ماری، انہوں پہلے ماری، وہ مر گئے پھر بچ گئے۔ اللہ فرمایا موسیٰ مار تے دے ماں، پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے، نقلاں تیریاں کردا ہے۔ موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندا، تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا، جڑا نقلی کملی والے دی مار لوے۔ آئی اتباع تے عطائے رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے۔ میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے وہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ، سنی ماں دا بچہ بولے سبحان اللہ۔ میں نے یقین ہے کہ حافظ صاحب نے توڑے لی لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا، پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے۔ تو جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے، جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا کچا رنگ لاری والا چڑھدا لیندا رہندا، پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا۔ اللہ کرے رنگ چڑھ جاوے، اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے۔ صبغت اللہ ومن احسن من اللہ صبغا، اللہ کرے رنگ ساڑھے تے چڑھ جائے۔ تو دو آیات میں پڑھیا، آئیے ہم تیسری آیت مبارکہ تے گل کریے۔ تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کرتے۔ نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا میں نے دی نماز دی لوڑ کوئی نہیں، اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے، جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردا۔ اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کریں، جے ماں پیاں دا منکر ہو گئے انہوں اللہ فرماتا نہ میں نے تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں نے تیرے پھر نمازاں دی لوڑ۔ قرآن مجید دا مطالعہ کیجئے، علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہا دا کفش برداراں، پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ بیکھو گے اللہ اپنے ذکر دے فوراں بعد ماں باپ دا ذکر کر دے۔ پڑھا قرآن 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 بولو بینو یقین ہے تو سی سبحان اللہ بولو گے۔ میرے تو بعد بڑے جید علماء کرام دے تو سا خطابات سننے نے، بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے، نعت خانے بھی سننی ہے۔ میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرصے پہنچنا ہے، میں نے انہی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ
شيئا وبالوالدين إحسانا۔ قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی ہے۔ ان 4 آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بختاور چک والیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اسال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے، اتنے اخراجات کیتے نے تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ سارے بولو نہیں۔ بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تو آڈے تے احسان کر رہے ہیں۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے۔ کیا اس طرح ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تو اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اس نوجوان کو خیال آیا اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آؤں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے۔ 6 میل گرم پتھراں تے چل کے آیا ماں نو کندھے تے اٹھا کے لایا پیراں وچ چھالے بن گئے۔ آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں۔ سوال یہ کرنا ہے کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چو تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ چک بختاور والے تو قرب و جبار تو آن والے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا تے احسان کون کرے تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دے باپ دینے۔ اللہ فرماتا اپنے ماں پہ تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا کیوں تو تے اج ماں پہ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا۔ میں ایتواڈے اوندے قبرستان دے دے کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نو بڑا سجا کے رکھیا۔ جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن وکھیو سارا توہاڈا پنڈ توہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا، پر جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا۔ لوگ عید مناتے ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے، انہاں نو پوچھ ماپیاں دی قدر کی ہے۔ میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باجے محمد بشاؤ کون کرے رکھبا والی۔ ایک دن
ابو جہل نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے عرض کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوہ نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما اشکو بسی وحزنی اللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناؤنے آیا ہوئی حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندے ہیں کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سرے جکا ماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے بتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یوداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دیں آج کدے ماں زندہ یودی کلیاں بہ کے نہ رونداؤ پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ و رخ انور کیتا کہ انج اتھرو میرے نبی دی اکھاں چاہیے میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گر گئے انج آنسو گر رہے عرض کی تھی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دوسو اسی پتر تو آڑے کنڈلا تو وار دئیے میرے کریم نے فرمایا صحابہ میں نو کسے کوئی تکلیف نہیں دیتی اکھیں کیوں رو دے ہو فرمایا میں نے میری امی دی یاد پی ہوتی ماں یاد آئی فرمایا صحابہ جو میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز آبے محمد گل سن جا فرمایا میرا دل کر دے امی دی آواز آبے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں آج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاوان تے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑ دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پاکے بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے میرے سیالکوٹ دے کے بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرما دے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھانڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی ہوئی میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ پاکستان دے مختلف خطیہ چوں یا بار دے ممالک چوں جدو گھر واپس آما تے رات نو مختلف وقت ہوندے نے کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے میرے کلاس فیلو منظور ہوتا نام ہے تو میرے محلے چرند میں جستی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی دھوند بڑی شدید میں ویکھو منظور دی ماں جڑی ہے نا ساڑی محترمہ محلے دی مائی صاحبہ گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نو کہا گڈی روکو میں کہا مائی جی وہ کوئی ایمرجنسی میں نو دسو ڈرائیور گڈی حاضر ہے اسادی جی میرے محلے دی مائی تے میں نو کہہ لگے حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا سارے آئے نے منظور نہیں آیا
منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر سارے سوتے نے ماں بوئے چ بیٹھی جیڑی ماں نو جھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لئے جا کے گزار دیتی ہے مولانا یوسف سیال کوٹی فرما دے میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہو دی ہے وہ جوس با آگے تو سی نہیں سمجھے بعد لوگ حضرت صاحب کہندے حضور کہندے علامہ صاحب کہندے پر وہ گھر چ جیڑی ماں نا وہ انپڑھ بھی ہے وہ پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہندی ہے وہ جوس با وہ آگے ہیں فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہندی کلے جے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھاں ہونگے جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی ہے اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا کوئی انجو بلاوے جو میں میری امی بلا دی کوئی انجو پیار کرے جو میں ابو جی کر دے سا پر اینا ورگا کوئی ہوئے تے کرے نا میرے کو چند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے تے اللہ کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں پر میں ویکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا جی بابا جی بس پہ نہ بیٹھو گھر جاماتے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے کوٹھی چندر ماں ہوئے ٹور جاماتے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہونا میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتھو لے آئے حضور نے او دی عبادات تے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو ایدہ مطلب ہے پاویں پیچھے اور ویسے کر رہی ہوئے پیچھے دعا ماں دیا میں نے تو یاد آگئی بخارا شہر دی ماں وہ نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے سکھ پتران دی ڈاڑی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے او دا نام محمد رکھاں گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناوا کی پتر دے دے اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامان پال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکران کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلے جائی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینہ ہے پیدائشی نبینہ پیدا اکھا چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والی آؤ میں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں گایا لیم بناواں گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا لوگاں دے آسریاں دا محتاج رہے گا کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیا روندیا ماں دی اکھ لگی گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا کہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی دنیا امام بخاری کہندی
اتنے نبی نہ پیدا ہو پتہ لگیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے میں گل سو آپ دے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں دیکھدیاں علم کتنوں کہندی آواز چنگی اے بڑا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں اپنا پتر امامہ دا بھی امام ہے وہ جدے بوئے تے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے امی آپ چلے گئے او مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگے انہیں بڑا دب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کے رکھی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوں دی تو سے میرے کو فرمایا امی نے آکھیا توڑے کو پوچھنا ہے تے توڑے کو پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مولوی صاحب آکھے مسئلہ تے میں نوندہ ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہواں میں عرضے کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے پیچھے دعاواں ماں دیا ماں دی دعا نالی سارے ولی بڑے اس زمانے چھے اینے ولی نے پر نارے باب فرید دے کیوں لگ دینے تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کر سب دعا اے نعرہ لگدا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ اج بھی جا کے پاک پتن باب فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چا کیسی فریدہ نماز پڑھے امی کی ملدہ اکھے شکر ملدی اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی نماز پڑھ کے اکھے امی شکر تے نہیں ملی فرمایا پتر جو تو نماز پڑھی ہے تو مسلح دے نیچے شکر ہوں دی ہے مسلح اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی اکھے امی نماز پڑھی گئے اکھے پتر تو وضو کر میں مسلح بچھاواں اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا پکے نمازی پکے ہو گئے اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان دے سن آسی صاحب ساڑھے دور چا مسجدہ کچیاں ہوندیا سر نمازی پکے ہو گئے ہن مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچی ہو اے رمضان شریف ہونا نا بیکھو او جوتیاں تک نمازی ہونا پر جدو عید دا دینا ہونا تے کتھے گئے یہ دا مطلب پکے نہیں سن کچھے سن اللہ سانو پکا نمازی بنا دیا پکے نمازی ہوگے ماں نے شکر دیا پڑیاں کھلا کے نمازی بنا لیا ایک دن بارو وضو کر کے نا تے آپ ہی مسلح بچھا کے پڑھ لگے امی فرمایا وے فرید وضو تے کر لے اکھے امی کر کے آیا انہاں مسلح بچھا کے نماز دی نیت کی تھی تے اماں نے مسلح اندر کمرے چ بچھا لیا تے سجدے چ رو کے کہنے لگی جو ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ جائے کدھر فرید بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھی ادھر فرید نے سلام پھر کے مسلح چکے تھے نیچے شکر دا دریائی پہ چل رہے آواز دے کے کیا ماں جی آ کی امی ویک کے تے متھا چمکے فرما دی پتر اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی پتہ لگیا پاویں پیچھے فرید ہی ہوئے پیچھے دعاواں پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوئے پیچھے دعاواں ماں دیا میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے بیکھ لو امام شافعی دی سیرت پڑھ کے بیکھ لو امام ترمذی دی سیرت پڑھ کے بیکھ لو پیچھے دعاواں ماں دیا نظریہ بنا دیا تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سے رہتے اگلے انو سارے نو مقام ماں دی دعا نہ لی ملے نے تے منو تے توہانو مقام ماں تے باپ دی دعا دے بغیر کی بھی مل سکتے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ جو ممبر تے بے کے دعویٰ کرنا اس دن زمانے چا تیری کنڈ کوئی نہ لا سکے گا اپنی ماں دے قدمہ تے اپنے ابو دے ہاتھ ابو سا لیا کرو
زمانے چکر کوئی نہ لا سکے گا. میرے دائیں بائیں جتنے معزز نے انہاں سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھوں لے جے. میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چ جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھوں لے, مینوں کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچیا. مینوں تین گلاں چوں ایک گل کسی آکھی ہے, کسی آکھیا میری ماں دی دعا ہے, کسی آکھیا میرے ابو دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. مقام جنوں ملیا کسی دی دعا نال ملیا. میں آخر تے دعا گوہاں کہ اللہ کریم حافظ صاحب دے والدین نو حضور دے والدین دا صدقہ جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمائے. اون جان والے دی اللہ حاضری مستجاب فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.